یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ پاک فرماتے ہیں میرے نبی تو اگے بڑھنا نہیں بڑھنا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آپ مان لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا۔ آپ مان لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا۔ چھڑ رسم و رواج تمام بھی کر قبول نبی دی غلامی۔ آپ مان لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا۔ چھڑ رسم و رواج تمام بھی کر قبول نبی دی غلامی۔ تینو غوراں وی دین سلامی تو پال سنت والا گینا۔ اللہ اکبر اللہ۔ اینڈ دیاں باتاں اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ میری سنت نڑ پیار کر دینا وہ میرے نڑ پیار کر دے تے جیڑا بندہ میرے نڑ پیار کر دے فرمایا کان معی فی الجنہ وہ جنت اندر میرے نال ہوئے گا۔ جنت اندر اللہ نو میری رفاقت دے دوے گا۔ اللہ اس بندے نو میرا ساتھ دے دوے گا۔ انج کہلا جڑا بندہ سنت عمل کر دے میدان محشر اندر میرے نبی دے نال جڑا بندہ سنت عمل کر دے حوض کوثر میرے نبی دے ہتھاں دے اندروں جناب نوش فرمائے گا۔ جڑا بندہ سنت عمل کر دے رب نو جنت دا وارث بنا دے گا۔ جنت اندر میرے نبی دی رفاقت لب جائے گی۔ اور جناب والا اگلا فرمان اللہ دے نبی دا سننا فرمایا کائنات دے لوگو جڑا بندہ بدعتی ہوئے گا جڑا بندہ بدعتاں تے عمل کرنے والا ہوئے گا اللہ پاک اس بندے نو میرے نبی اللہ پاک اس بندے نو میرے نبی دے قریب نہیں جان دے گا۔